اس ٹائم ساڈے ملک دے اندر مدارس دینیاں دے بارے بڑی ہی ایک سازش چلی جا رہی ہے جی جلے کوئی نہیں کم بنیا ہن نہ کوشش کی ہے مغربی طاقتاں دے نال رل کے بس مسجد مدرسیاں تے کریے قبضہ تے مڑ جویں اسی آکھیے نا اے او تقریر وچ بولن اسی جو مرضی کردے رہیے نہ ختم نبوت دے بارے بولن نہ موسی رسالت دے بارے بولن نہ صحابہ دی عزت دے بارے بولن نہ حضور دے اہل بیت دی عزت دے بارے بولن انہاں کوشش کیتی ہے بول مسجد مدرسے قبضے دے اندر کر کے تے لوکاں دی زبان بندی بند کریے اتحاد تنظیمات مدارس پاکستان انہوں نے لایا عمل یہ پیش کیتا ہے اسی مسجداں تے مدرسیاں دی آزادی ختم ہون دینی نہیں سبحان اللہ مساجد تے مدارس دی آزادی ختم ہون دینی نہیں انہاں دی خود مختاری ختم ہون دینی نہیں مساجد تے مدارس تواڈے اے نوکر تے نوکرانی کرن واسطے اسی بنن دینے اور اسی مرکز اہل سنت جامعہ جلالیہ معصومیہ مظہر الاسلام ٹانڈا کلونی دے خادم ہونے کی حیثیت دے نال تنظیمات مدارس اتحاد تنظیمات مدارس پاکستان دے اس لائحہ عمل دی حمایت کرنے ذرا اپنے بازو بلند کر کے جڑے جڑے حمایت کر دیو ذرا بازو بلند کرے اب جی کیمرہ نال گھمایا جی مرکز اہل سنت جامعہ جلالیہ معصومیہ مظہر الاسلام ٹانڈا کلونی جلال پور پٹھیاں دے خادم ہونے دی حیثیت دے نال اتحاد تنظیمات مدارس پاکستان دے آج 17 دسمبر سن 2024 نو جڑی انہاں پریس کانفرنس کیتی ہے انہاں دے سارے مکمل لایا عمل دی اسی حمایت کرنے ہاں جڑے حمایت کرتے ہو ذرا آواز بلند بولیا جی انشاءاللہ اسی مساجد دی مدارس دی خود مختاری تے آزادی تے آنچ آن دیاں گے اسی مدارس دینیاں دی آزادی تے خود مختاری تے آنچ آن دیاں گے اسی اسلام دی قوت ختم ہون دیاں گے جدوں تک ساڈے جسم وچ جان ہے حضور دے دین اور ختم نبوت ناموس رسالت ناموس صحابہ اہل بیت جو تے پہلا زندگی دی عمر دی آخری سانس تک لیندے رہاں گے مدارس دینیاں مدارس دینیاں مدارس دینیاں مدارس دینیاں پاکستان کا مطلب کیا